بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر سورہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں یہ حکم فرمایا کہ اے ایمان والے ہو، تساں اللہ تبارک و تعالیٰ دا آکھیا مننے تے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آکھیا مننے تے تساں اپنے اعمال باطل نہیں کرنے۔ ایمان والے کو اللہ دا خطاب ہے، ایک حکم دیتے تے ایک چیز تو بچن واسطے تلقین فرمائیے۔ حکم کیا دیتے کہ اطیع اللہ و اطیع رسول، کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے فرمان تے اکھان دے اتے عمل کرنے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرنی تے اپنے اعمال باطل نہیں کرنے۔ این فرمانے الہی تو اے گال بالکل واضح تھی ہے کہ اللہ دے علم وچ اے گال موجود ہے کہ ایمان والے بچوں کچھ ایسے ایمان والے ہو سن کہ جڑے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے اتے ایمان دا دعویٰ کرن دے باوجود اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت نہ کرے سن۔ نتیجے وچ انہاں دا نقصان تھی سی کہ انہاں دے اعمال باطل تھی ویسے۔ این واسطے اللہ تعالیٰ نے فرمایا کہ تساں اللہ تعالیٰ دی اطاعت کرنی ہے، رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرنی ہے تے اعمال باطل نہیں کرنے۔ اج اساں اپنے ای معاشرے وچ دیکھ سکتے ہیں کہ ہر او چیز جہدے وچ ملاوٹ تھی ونجے، جہدے وچ دو نمبر شے مل ونجے، وہ اصل شے اپنی حیثیت ختم کر دینی ہے، ان دی او تاثیر نظر نہیں آتی جیڑی خالص شے دی ہوندی ہے۔ ان دے بہت سارے مثالاں دتیاں بن سکدے ہیں۔ کھیر ہے، اندے تساں ادھا پانی جا ملاؤ رنگ تے چٹا ہو سی، لیکن او تاثیر جیڑی خالص کھیر دی ہو سی، کیا او ملاوٹی کھیر او تاثیر ہو سی؟ بالکل کہنا ہو سی۔ بالکل اگر کوئی بندہ کہیں ڈاکٹر کول ویندے، کہیں حکیم کول ویندے اور او کو دوائی جیڑی اون بیماری دی ہے اون دوائی دے نال او 2 نمبر دوائی کو دے دے تے ہوندا ان کو فائدہ نہ تھی سی بلکہ الٹا نقصان تھی سی۔ ایک کاشتکار اکثر پریشان تھی نے کہ یار اساں فلانی جگہ تو سپرے گھنا یہاں سے تے یار او تا 2 نمبر آئی، اون دے نتیجے کوئی کیڑا نہیں مریا، الٹا ساری فصل تباہ تھی گئی ہے۔ بالکل ایویں اگر ایمان والا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے ایمان دا دعویٰ رکھن والا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی گال منے دے، اپنے اعمال اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق درست رکھیں دے تبل او عمل دی تاثیر انسان دے وجود دے بھی نظر آندی، ول محسوس تھی نے کو کہ واقعتاً میں عمل کیتے، لیکن جڑ ویلے او عمل دے وچ ملاوٹ کر کے او کو باطل کر باندے، یعنی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے علاوہ کہیں بے دا آکھا من گندے، اون دے نتیجے چ دنیا وچ بھی اون دے او عمل دی حیثیت ختم تھی ویندی ہے، او کو دنیا وچ بھی نقصان تھی دے اور آخرت وچ تا لا محالہ او کو نقصان تھی سی۔ اج دے ای دور دے وچ ای معاشرے وچ ایہا گال اساں مسلماناں کو سمجھ نہیں آندی پئی۔ اساں مسلمان سمجھدے ہیں کہ اساں بہت پڑھے لکھے ہاں، اساں بڑے ایماندار ہیں،
اساں اللہ رسول کو بہت زیادہ منے ہیں، اساں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نال بڑی محبت کریں ہیں، لہذا جو مرضی کیتی رکھو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نا نال تے ساکو کہیں نے کوئی نہیں پوچھنا۔ اے دنیا دے اتے اساں اپنے دل وچ اپنے آپ کو مطمئن کر سکتے ہیں بھاویں لاکھ باری کر کے، لیکن اللہ تبارک و تعالیٰ یہ چیز کو بالکل کہیں صورت وچ بھی برداشت نہیں کرے گا۔ اللہ دا واضح فیصلہ ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اطاعت ہو سی تو ٹھیک ہے، نہیں تو ولا تبطلوا اعمالکم، ورنہ عمل باطل ہے۔ وہ کرن والا جو بندہ مردی ہو سی وہ عمل اللہ دے ہاں باطل شمار ہو سی۔ یہ واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود واضح فرما دیتا کہ جڑے بندے نے کوئی ایسا عمل کیتا کہ جڑے عمل دے وچ سارے طرفوں کوئی حکم نہ ہویا، سارے طرفوں کوئی اجازت نہ ہوئی، فہو رد، وہ عمل رد کر دیتا ویسی، وہ عمل اللہ دے ہاں مردود ہے۔ لیکن یہ چیز اج اساں سمجھن واسطے، سوچن واسطے، ان دے اوتے غور کرن واسطے بالکل ہی تیار کہیں نہیں۔ نتیجہ یہ ہے کہ مسلمان ہر آون والے جہاڑے کوئی نواں کام اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا نا گھن کے کیتی آندے۔ ہن تساں دیکھو کہ لودھرا شہر وچ ربیع الاول دا مہینہ حال ہی نہیں شروع کیا، ہوں تو پہلے ہی وہ استقبال ربیع الاول دے اشتہار بہت بڑے بینر لگے سن۔ مطلب کیا ہے؟ پہلے رمضان دا استقبال تھی نہ ہوتا ہے تے ہن ربیع الاول دے مہینے دا استقبال تھی نہ۔ اینی شرعی حیثیت کیا ہے؟ وعلیکم السلام۔ اللہ تبارک و تعالیٰ نے ٹوک انداز واضح فرما دیتے کہ عمل باطل تھی ویسی جڑا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت تو بہر ہو سی، اور ان دے اوتے اللہ تبارک و تعالیٰ نے باقاعدہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی وچ صحابہ کرام دے مختلف واقعات دے ذریعے اساں کو یہ گال سمجھا دیتی ہے۔ ترائے صحابہ دا واقعہ بڑا مشہور ہے کہ ترائے صحابی ہیں، تریے صحابی ایک کام دا کرن دا وعدہ کر گندن، قسم چا گندن، اللہ دے نال عہد کر گندن۔ ایک آدھے کہ میں آج تو بعد روزانہ رات کو سم سکونا، بھی آدھے میں روزانہ نفلی روزہ رکھے سا، بھی آدھے کہ میں شادی نہ کرے سا۔ ہن جیڑا روزانہ رات کو جاگن دی قسم چیندا پے انہیں کیا کرنا ہے؟ ایک تا وہ صحابی ہے جن دے ہاتھ وچ اللہ دی رضا دا سرٹیفکیٹ موجود ہے، رضی اللہ عنہ ورضوا عنہ۔ این کائنات وچ صحابہ تو ود کے اللہ دے رضا دے سرٹیفکیٹ دے حامل دنیا تے بیا کوئی نہیں۔ ہن جن دے کول اللہ دی رضا دا سرٹیفکیٹ موجود ہے، اگر وہ اپنی سوچ اپنی خواہش دے مطابق اللہ دے سامنے قیام رکوع تے سجدہ کرنا چاہندے، نبی پاک صلی اللہ علیہ وسلم کو جڑے ویلے علم ہے، آپ نے فرمایا کہ میرا صحابی اگر تو ساری رات کھڑا تھی کے عبادت کرے سے تو تو میرے نال کوئی تعلق نہیں رکھے گا۔ گناہ دی قسم تک ہونے چاہتی ہے، اطیع اللہ و اطیع رسول ولا تبطلوا اعمالکم، یعنی اگر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے فرمان تو ہٹ کے عمل ہو سی تو او عمل باطل ہو سی۔ اج دے معاشرے وچ یہ گال جڑی ہے نا دسنا یا آکھنا اللہ یار دل دکھ دل لوگاں دے، یار لوگ ایڈے لکھیا کریں تساں فٹافٹ آکھ دے میں یار کام یہ اللہ دے ہاں حیثیت ہی کہیں نہیں۔ اللہ نے فرمایا کہ اگر تساں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم آکھے امرے تو ٹھیک ہے، ورنہ تمہارے عمل باطل ہو سن۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ موجود ہیں، وہ آدھن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں روزہ رکھنا چاہتا نفلی، جوان آدمی ہے۔ آپ نے فرمایا ٹھیک ہے، تو مہینے وچ 3 نفلی روزے رکھی دے کر 13 14 تے 15 تاریخ کو تے کو پورے ایک مہینے دا ثواب مل ویسی۔ ہن کام تھوڑا ہے لیکن ثواب پورے مہینے دا ہے۔ انہیں کہ اللہ دے رسول میں طاقت سمجھدا اپنے اندر، اپنے وجود دے اندر میں روزے زیادہ رکھنا چاہنا۔ آپ نے فرمایا ول ہفتے ضرور رکھ دے کر سوار تے جمعرات کو، لیکن ثواب والے مہینے دا مل سی۔ ہن کام ود گئے کیونکہ وہ اپنی مرضی نال انہوں نے اپنے ذمہ کام کیتے۔ ان دے بعد وہ آدھن اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں بھی چاہنا کہ میں زیادہ کراں۔ آپ نے فرمایا کہ بعد تو داؤدی روزہ رکھ،
दाऊद अलैहिस्सलाम एक जड़े रोज़ा रखे दे ते एक जड़े ना रखे दे, यानी महीने में रोज़े 14-15 थी गए पर सवाब वाली एक महीने का है। वाल आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि अगर हुण ई तू ज्यादा रोज़े रखे से, यानी तू दूर 3 जहाड़ इकट्ठे रखण शुरू कर दे थे, तो वाल ते को सवाब एक रोज़े दा ही ना मिलसी। वला तुब्तिलू अमालकुम, जे अल्लाह दे रसूल सल्लम दे फरमान तू बंदा अगू दे थी सी तो उनका अमल जड़ा है वालो बातिल थी वेसी, भावे और रोज़े जैसा अमल ही क्यों ना होए। हालांकि नबी पाक सल्लम का फरमान है कि कोई बंदा है कि नफली रोज़ा रखेंदे ओ 70 साल दी मसाफत जहन्नम तू दूर थी वेंदे। लेकिन आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अब्दुल्ला बिन अमर बिन आस रज़ियल्लाहु तआला अन्हुमा को पाबंद कर दिता कि नहीं, मैं जेड़े तो रोज़े दसन कि या तो महीने में 3 या वल हफ्ते में 2 या वल एक जहाड़ा छोड़ के एक जहाड़ा, अगर ये तू ज्यादा करने की कोशिश करे से तो वल सवाब खत्म। इवें ही अब्दुल्ला बिन अमर बिन आस रज़ियल्लाहु तआला अन्हुमा दा ही वाकया है कि वो आदन कि मैं कुरान मजीद की तिलावत करना चाहना, मेरे को टाइम है, फुर्सत है। अल्लाह अकबर। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया भी तू महीने में एक दफा पढ़ के कर मुकम्मल कुरान मजीद, अल्लाह दे रसूल टाइम है, हफ्ते में एक दफा पढ़ के कर, और दिन भी टाइम है। आपने फरमाया बाल तू 3 दिन में कम अज कम जेड़ा 3 दिन तू पहले कुरान मजीद मुकम्मल करे दे तो वो कुरान मजीद कोई तदब्बर नहीं कर सकता, यानी वो वाल सिर्फ इवें पढ़सी इवें तोते कोई सबक रटा दिता मंजे। अल्लाह तबारक व तआला दी मंशा ये नहीं कि इंसान इवें पढ़ी वंजे। अल्लाह ने ही वास्ते कुरान मजीद सवाल फरमाए कि अफला यतदब्बरून कुरान अम अला कुलूबिन अक़फ़ालुहा, लोगों क्या तुसा कुरान दे उत्ते तदब्बर नहीं करंदे, क्या तोरे दिलां ते ताले लगे होए। तब मैं अर्ज कर रहा था हम कि अल्लाह ने फरमाया कि या अय्युहल्लज़ीना आमनू अतीउल्लाह व अतीउ रसूल वला तुब्तिलू अमालकुम, कि ए ईमान वालो अल्लाह तबारक व तआला दी इताअत करो, रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इताअत करो ते अपने अमाल बातिल न करो। हुक्म ईमान वाला को है। ये मैं शुरू में अर्ज की कि अल्लाह ताला दे इल्म च गाल मौजूद है कि ईमान वाले होते कि जेड़े अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ईमान दा दावा रखन दे बावजूद वो कुछ बिया करे सन। ही वास्ते अल्लाह ने फरमाया इताअत अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी कराए ते अपने अमाल बातिल न कराए। लेकिन आज उम्मत दे मशाहिर को भी ये मामला ये पहलू अजीब गाल समझ नहीं आती। अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की जिंदगी के वाकयात पढ़े, ग़ज़वा उहद का मामला बड़ा मशहूर है, बारहा मैं तुम्हारे सामने भी अर्ज किए। अगर असा दीन को समझना चाहूँ ना दीन को तो ही सिर्फ जंग उहद के वाक़े के जरिए असा समझ सकते हैं। मैं सिर्फ ही को थोड़ा तफसील तुम्हारे सामने रख के एक दो मसले तुम्हारे सामने रखना चाहना कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीने तशरीफ फरमान, आपको इतला मिली कि मक्के वाले काफिर, तवज्जो कराए, मक्के वाले काफिर मदीना के उत्ते हमला आवर थी ना चाहते। आपने अपने साथियों को मशवरा किया कि क्या किया वने। अब्दुल्ला बिन उबई भी वेले आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथियों के दरमियान मौजूद आई, वह लोग भी मौजूद हैं, सहाबा कराम भी मौजूद हैं। हुण अब्दुल्ला बिन उबई ने आख्या भी तुसा इवें करो मदीने दे विच ही रहो ते इथाई मदीने दे अंदर रह के असा मदीने दा दिफा करे सो। वो कलमा पढ़ता है अब्दुल्ला बिन उबई, उनका यह मशवरा है। कई बे बुजुर्ग मुसलमाना का भी यह मशवरा है कि इथा ही रहूं। लेकिन वो नौजवान सहाबा कराम जेड़े जंग बदर विच कहीं वजह तो शरीक न थी सके हैं, ग़ज़वा बदर विच उन्हें आख्या अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम असा ये चाहते हैं कि अब बहर निकल के अगू वध के दुश्मन की पेशकदमी रोकूं। ये गाली बाती इवें थी पे हैं। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कोई गाल किए बगैर मजलिस बर्खास्त फरमाई और उठ के अपने घर तशरीफ गिर गए। वापस आए तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने हथियार चाहिए वधे हैं। हुण सहाबा कराम जेड़े उत्थे मौजूद हैं उन्हें यह सोचा भी शायद अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नाराज थी कि चले गए। जिले आप सल्लल्लाहु अलैहि वसल्लम वापस तशरीफ गिन आए
تو صحابہ کرام نے عرض کی تھی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اساں تے ایک رائے دیتی ہے تساں جیویں فرماؤ اگر تساں یہ چاہتے ہو کہ اتنے مدینے رہ کے دفاع کرنے تو اساں این گال واسطے بھی تیار ہیں. آپ نے فرمایا کہ اللہ دا پیغمبر صلی اللہ علیہ وسلم جڑے ویلے ہتھیار چاہ کے نے وال عمر تک ہتھیار نہیں رکھیندا جڑے ویلے تک دشمن بھج نہ ونجے. لہذا ہن باہر نکل سو. ہن 1000 دا لشکر 1000 کلمہ پڑھن والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سپہ سالاری وچ مدینہ چوں باہر ویندے پین. احد پہاڑ والے پاسے آپ صلی اللہ علیہ وسلم گیری ویندے. رستے دے اندر عبداللہ بن ابئی 300 بندیاں کو اے آکھ کے جی سارا مشورہ تا منیا نہیں گیا ستا نہیں میرے واپس والا ہے. باقی کون بچن 700 خالص صحابہ کرام مسلمان خالص مسلمان یہ جنہاں دل وچ نفاق ہے وہ پیچھے رہ گئے. ہن انہاں وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 40 50 یا 70 3 مختلف روایتاں دے مطابق آپ نے فرمایا بھی این جگہ تو کافراں دے آمن دا خدشہ ہے لہذا تساں اتھیں رامنے تاکہ دشمن پچھو تو حملہ نہ کر سکے. ادھے آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے باقی ساتھیاں دے صفحہ بنوائیاں لڑائی واسطے تیار کیتا. کافراں نال مقابلہ تھیا لڑائی تھی. کافر اپنا مال زخمی مقتول چھوڑ کے بھج گئے. مسلمانوں کو فتح مل گئی. مسلمانوں کو فتح مل گئی. ہن او جڑے پیچھے کھڑے ہیں انہاں ڈٹھا بھی او کافر ویندے پے. میں جڑی گال تمہارے سامنے رکھنا چاہنا اون گال دے اون ذہن وچ رکھنا ہے کہ اللہ نے فرمایا کہ اطیعوا اللہ و اطیعوا رسول. اللہ دی گال مننی ہے رسول صلی اللہ علیہ وسلم دی گال مننی ہے. ولا تبطلوا اعمالکم اپنے اعمال کو باطل نہیں کرنا. ہن او کافر بھجدے پین او جڑے اتھا کھڑے ہیں انہاں نے آکھیا بھی ہن تک کافر ویندے پین ہن آپا کو اتھا کھڑے رہن دی ضرورت نہیں. اللہ تبارک و تعالی نے ہی لڑائی دے ہی موقع تے ایک بہو عظیم مسئلہ سمجھایا جیڑا آج بھی اساڈے ہاں مختلف فی ہے. سارے لوگ اکثر آدن بھی جیڑا مسئلہ قرآن چ ہوے نا او تا ہوندے فرض جیڑا حدیث چ ہوندے او ہوندے سنت. میں پوچھنا چاہنا کہ نبی صلی اللہ علیہ وسلم نے جیڑا ساتھیوں کو فرمایا بھی تساں ات کھڑنے اے گال پورے قرآن مجید تک نہیں کہنی. الحمد کو گن کے بناس تک کوئی ایک آیت ایسی کہنی جنے وچ ہوے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے درا بن دے تو دشمن دے آمن دا خدشہ ہے تساں ایتھے کھڑے روائے. یہ گال تا آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان مبارک نال فرمائی ہے اور یہ حدیث ہے. جڑے ویلے انہاں نے اپنی سوچ اپنی رائے اپنی فہم و فراست یقین کرو وہ جڑے 40 50 یا 70 صحابہ ہن انہاں دی فہم و فراست ایڈی اعلیٰ ہے کہ بعد دے مسلمان قیامت تک کے جتنے صلحاء جتنے نیک لوگ ہیں وہ سارے ایک پاسے ہومن انہاں 70 وچوں ایک دی فراست دا بھی مقابلہ نہیں کر سکتے. یہ سارا ایمان ہے. لیکن اللہ تبارک و تعالیٰ نے اتھائی مسئلہ سمجھایا کہ دیکھو میرے نبی دے صحابی رضی اللہ عنہم ورضو عن دا سرٹیفکیٹ ہاتھ سے رکھن والے اپنی جانا نچھاور کرنے واسطے آئے کھڑے ہن. لیکن انہوں نے جڑے ویلے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے منہ مبارک جو نکلے الفاظ دے مقابلے وچ اپنی سوچ اپنی فہم دے اتے عمل کیتا کہ اللہ تعالیٰ نے پاسا پلٹ دیتا. بل قرآن مجید اللہ نے ذکر فرمایا کہ اشیتم الامر سورہ آل عمران کہ تساں حکم دی نافرمانی کی تھی. معنی یہ تھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی جو فرمانن بے شک وہ قرآن دے الفاظ نہ ہوئن لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مبارک جو نکلن تو وہ بھی اللہ تعالیٰ دا آرڈر ہے. اساں جڑی تفریق کر بیٹھے نا ہی تفریق نے ساکو بے عمل بنائے. تفریق نے ساکو کہ اے فرض ہے اے فلاں ہے اے چونکہ قرآن ہے اے چونکہ قرآن تو باہر ہے لہذا اے حدیث ہے اے سنت ہے ان دی حیثیت کم تر ہے. نتیجہ یہ تھے کہ آج اساں سنت آ کے بہت سارے اعمال کو جان چھڑا کے دیے. یار ایندا ایڈا گناہ تے کئی نہ سنت ہے. بہرحال اللہ تبارک بتائیں دسیا کہ من بعد ما اراکم ما تحبون جڑی شاید تواکو پسند آندی ہے نا اون دے بعد تساں اپنی رائے دے مطابق فیصلہ کر کے کیتا کیا ہی وے اشیتم الامر یعنی میرے نبی دا حکم ہے تھا کھڑو
ہویا کہ اللہ تبارک و تعالی نے فرما دیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے عمل دے مقابلے وچ کوئی وڈے تو وڈا عظیم انسان بھی وہ اپنی فہم فراست تو گھنا کے اون دے اوتے عمل کرے سی تبل اون لشکر دا سپہ سالار بھاویں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود ہی کیوں نہ ہوویں، اللہ تعالی نے جھنجھوڑا دے دیتا، اللہ نے سمجھا دیتا کہ میرے ہاں ول دنیا وچ بعد جے اللہ نے اگو فرمایا کہ میرے نبی دے صحابہ اللہ نے توکر معاف دیتے، اف اللہ عنکم، اللہ نے تو معاف کر دیتے، لیکن مسئلہ سمجھا دیتے کہ آج اساں یہ چیز سامنے رکھ گنو کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا۔ ہن یہ پچھلے ہفتے دی گال ہے سوار رات ایویں مغرب دی نماز اتھا پڑھیے کہ تقریباً کہیں ایک مسجد وچوں ایک مولوی صاحب نے سپیکر کھول کے تے الحمد کو شروع کر کے تے قرآن مجید دی تلاوت شروع کر دیتی ہے سپیکر وچ، ساری رات ماشاءاللہ انہیں پڑھے، ساری رات۔ میں حیران ہاں، اساں جنہ بھائیاں کو گزارش کرے ہیں نا کہ نماز دے وچ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سورۃ فاتحہ پڑھیا کرو، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، سورۃ فاتحہ دے بغیر نماز نہیں تھیندی۔ او بھائی جان قرآن پڑھیندا پے، چپ، اللہ دا حکم ہے، لیکن کہیں نے بھی یہ جرت نہیں کی کہ مولوی صاحب کو وہاں کے پوچھن کہ مولوی صاحب تساں دا سپیکر کھول کے پڑھتے بیٹھے وے، ہن اساں اپنے کام کار بھی کرنے پئے ہیں، اساں جناب کوئی سارے وچ ستے پین، کوئی لیٹرین وچ ہن، کوئی نہ کوئی کام ہے، کوئی نہ کوئی کام ہے، یہ سارے تساں جو ایک کام کیتی کھڑے ہو ایندا خمیازہ اللہ دے ہاں کون مکدے سی؟ لیکن نہیں، وہ چونکہ سارا ہے، ساری سوچ رکھن والا ہے، لہذا اساں اون دے کول دا پوچھنا کچھ نہیں۔ البتہ دوجا بندہ ہے ول اون دے کول اساں کہ بھئی یہ گل تیری غلط ہے۔ میرے بھراؤ بزرگوں ساتھیو، اساں صرف تہاڈے سامنے یہ ہکا گزارش رکھنا چاہتے ہیں کہ اگر دنیا دے اوتے تے آخرت وچ کامیابی اساں چاہتے ہیں، اپنے مسائل پریشانیاں اسباب تو اج بھی بچنا چاہتے ہیں، قبر وچ بھی بچنا چاہتے ہیں، میدان معاشر وچ بھی گرمی تو، تپش تو، پیاس تو اپنے آپ کو بچا کے اللہ تبارک و تعالیٰ دی ذات دا، اللہ دے عرش دا سایہ حاصل کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دست مبارک تو جام کوثر پیمنا چاہتے ہیں، تو ان دا صرف ایک کوئی طریقہ ہے کہ اطیعوا اللہ و اطیعوا رسول ولا تبطلوا اعمالکم، کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا آکھا منی ونجو تے اساں اپنے اعمال کو باطل نہ کرو۔ اساں سمجھتے ہیں لوگ سارے کو پوچھتے ہیں اچھا یار وال ای نہ کرو تو وال کیا تھی سی، وال نماز کیا رہتی سی، اچھا اگر یہ نماز عمل نہ کرو تو نماز کیا رہتی سی؟ اللہ دے بندیو مسئلہ یہ نہیں، اللہ تعالیٰ نے دو ٹوک جڑے ویلے گال فرما دیتی ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق ہو سی تو وہ عمل ٹھیک ہے، نہیں تو عمل باطل ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے خود فرما دیتا کہ جڑا بندہ کوئی عمل کرے نہ پہ وہ عمل دے وچ میری طرف پرمیشن نہ ہوئی، میرے طرف حکم نہ ہویا کہ وہ عمل دی اللہ دے ہاں کوئی حیثیت کہہ نہیں، وہ عمل رد ہے۔ ہن یہ ربیع الاول دا مہینہ شروع تھی والا ہے، ہن ای مہینے دی مناسبت دے نال بہت سارے کلمہ پڑھن والے اپنے اپنے اعمال سر انجام دے سن کہ اساں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی پیدائش میلاد منے دے پے ہیں۔ دیکھو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم یہ تا کام دسنا ہن کہ کلمہ پڑھن والا انسان، میرا نہ گھنن والا انسان، انہیں کیویں خوشی کرنی ہے، انہیں کیویں غنیمی منامنی ہے، کیویں انہیں اپنے آپ کو دنیا تے خوش رکھن دا انداز جڑا ہے یہ کوئی تو سکھاون آیا ہن۔ اسا پوچھوں کہ آپ صلی اللہ علیہ وسلم بذات خود اعلان نبوت تو بعد 23 سال دنیا تے رہے، 23 سال 22 مرتبہ اعلان نبوت تو بعد 12 ربیع الاول دا دن آپ صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک آیا 22 مرتبہ، بل 23 سال خلافت ابو بکر عمر عثمان علی رضوان اللہ علیہم اجمعین، ان دے بعد بل معاویہ رضی اللہ تعالیٰ دی حکومت 20 سال، 3 دے 20 50 تے 22 آپ صلی اللہ علیہ وسلم دی حکومت تے صحابہ کرام دی حکومت، انہاں دی زندگیاں، انہاں دی زندگیاں وچ 12 ربیع الاول کو کوئی ایسا عمل جڑا اج دے پاکستان وچ یا دنیا وچ کتے کیتا ویندے آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے عمل دے وچوں بالکل ثابت کہہ نہیں، بل اساں کرے سو تے والی عمل دی اللہ دے ہاں کیا حیثیت ہوسی، ولا تبطلوا اعمالکم، این عمل دی اللہ دے ہاں کوئی حیثیت نہ ہوسی۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک چیز دسی ہے، ایک چیز اگر واقعتاً اساں سمجھ دے ہیں کہ اساں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دنیا دے آمن تے خوش ہیں، اللہ نے سارے تے انعام کیتے، قرآن وچ موجود ہے کہ اللہ نے فرمایا کہ اللہ نے تمہارے تے انعام کیتے کہ اللہ نے تمہارے اندر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو نبی مبعوث فرمائے، اللہ دا انعام ہے آپ صلی اللہ علیہ وسلم۔ اگر اساں واقعتاً سمجھتے ہیں تول نبی پاک صلی اللہ علیہ وسلم دے منہ مبارک وچ ایک لفظ نکلے ہوئے وہ اساں کیوں نہیں قبول کریں دے کہ آپ نے خود دسیا کہ میں ہر سوموار کو روزہ رکھے نا، 12 ربیع الاول کو نا ہر سوموار کو، یعنی ہر ہفتے میں ایک جہاڑا روزہ رکھے نا، کیوں کہ سوموار والے جہاڑے اللہ تعالیٰ نے میرے کو پیدا فرمایا ہے، میں دنیا تے آیا ہم، میں اللہ دے ہاں شکریہ دے طور تے سوموار دا روزہ رکھے نا۔ اگر واقعتاً نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیدا تھے من دے اسا کو کچھ ہی ہے تو وال اساں کیا کروں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عمل دے مطابق ہر سوموار کو روزہ رکھنا شروع کر دوں۔ لیکن ایک کام سا کو اوکھا لگ دے، اسا کو جلوس کڈنا، نعرے لاونا، ایک کام سا کو آسان لگ دے، اسا کو ایک کام اوکھا لگ دے، حالانکہ ایک کام نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری سنت ہے، لہٰذا اساں آپ صلی اللہ علیہ وسلم دی اطاعت والے پاسے آؤں، آپ صلی اللہ علیہ وسلم دی سنت کو پیارا سمجھو، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دو ٹوک انداز نال ایک گال فرمائی ہے کہ کل امتی یدخلون الجنہ، میری امت دا ہر بندہ جنت وچ ویسی۔ ہن اتنی گال تو سارے کو سمجھ آنی ہے، اگے کیا فرمائے الا من ابا، مگر وہ کہنا ویسی جڑا انکار کرے دے۔ صحابہ کرام نے پوچھا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ایسا بھی تھی سکتے کہ جڑا خود آخے بھی میں جنت ہی نہیں ویندا؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ من اتانی داخل الجنہ، جڑا بندہ میری اطاعت کرے دے وہ جنت وچ داخل تھی ویسی، ومن عصا، جڑا میری نافرمانی کرے دے فقد ابا، گویا کہ وہ جنت وچ داخلے دا خود انکاری ہے، یعنی آپ صلی اللہ علیہ وسلم دی اطاعت جنت داخلے دا سبب، اور آپ صلی اللہ علیہ وسلم دی نافرمانی ایک خود انسان جنت داخلے دا انکاری بندا پہ بزبان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہی مت ایسا کو چاہیے ہے کہ اساں اپنے اعمال وچ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے فرامین دا لحاظ کروں، اساں او عمل کرنے دی کوشش کروں کہ جیندا اللہ تعالیٰ نے اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اساں کو دسے اور آپ صلی اللہ علیہ وسلم نے کر کے دکھائے، صحابہ کرام نے وہ اعمال سر انجام دیتے، اور ہر وہ عمل دی بچن دی کوشش کروں کہ جڑے عمل تو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اساں کو روکے یا وہ عمل دین سمجھ کے آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے